اینجی تخت سونے دے لگے پیسے سٹڑا والا کام نہیں تھی اللہ محبت قبول فرمائے لیکن ایک کام نہیں تھی اللہ کہنے واجی میں گھیرے موتی سنجینے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب وہ تو ہی جنت دے نہ دے بھی نہیں بولنے دے کدو بولنا جے کہو سبحان اللہ پیسے سٹڑا والا کام نہیں تھی اللہ محبت قبول فرمائے لیکن ایک کام نہیں تھی اللہ جزائے خیر عطا فرمائے اور جنہ جنت میں جانا ہے تے جنت دا پروٹوکول لینا کہو سبحان اللہ اونچی کہو کھچ کے کہو سجا چوکے کو سبحان اللہ اللہ جنہیں ہاتھ اٹھے نے انہوں جنت بھی دے تے جنت دے اندر عزت بھی عطا فرما اللہ انہاں لوگاں دے اندر شامل کر جنہوں جنتیاں تے فضیلت ہوئے گی اللہ اکبر اللہ خار کرنا توجہ کرنا اینجی تخت سونے دے لگے نے اینجی تخت سونے دے لگے نے اینجی تخت سونے دے لگے نے حجی میں گھیرے موتی سنجینے واہ مخل مینار جنت دے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے اے جنت دے جملہ میں تواڈی زبان میں جو سننا چاہنا کون جانا سیدھا پنڈال آدھی سیرت النبی دا پیغام محبت دلال واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ تواڈی آواز ایتھوں تک آئے گی تے گل لگے جائے گی واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے چاچا جی دھیان کرے آجے جنہ کدی زندگی جو سبحان اللہ نہیں کہی انشاءاللہ جملہ سن کے چڑپ کے کہن گے سبحان اللہ دینے جمعے دے حسن بازارو سی دینے جمعے دے حسن بازارو سی دینے جمعے دے حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی دینے جمعے دے حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی کیا گفٹ پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے کیسے نظارے ہوڑگے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قاصرات الطرف